اللہ تعالیٰ وہی دا فطری رشتوں نے عہدے پیغمبرو وفادار دوستو زمان اس قال لابیہ یا عبد لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابراہیم علیہ السلام فل پلار تو وہی بابا ساجی بفکر دے دے یو سٹیچو یو بت یو آئیڈل یو آئیڈل یو مورتی چی نہ اوری نہ وینی نہ لاس خدائی نہ پخو دائی دیندوانو مندر کی یو بت پروتو دیندوانو مندر کی بت پروتو غٹے دو زمرد و شدیستر گیو تلگو لیوی او دسرو غاخونے و تلگو لیو اگا چیف خدایو چیف ٹین غٹ خدایو یو سڑے پا لار تیرے دو پا دی خدای نظر پڑی واتا ویدار زمرد و کان خدر قیمتی دے او دا سر تراغیم بالا قیمتی دے دوڑے کلو دے وی ٹول ورس غلا گانے کے کلا گئے پٹا کرے او کلا سپیا کا دل دول نرا دے دو خدایانو کورتا کدنا دی یو جام او میشتنو غریبی پہ دے غوصہ شیئے راغ مڑا دے شپے دے ان دوانو مندر تا او دا خدای نے دوانا جامی راو گیس تی دوانا سار چے دے ان دوانا مشر راگ خدای تے او قتل چے خلی یو لوی ڈو غلپ روتے غا خونہ نشتے نورتا مقام قدرے دا وی خدای دے بے خوبا سا بے گا چے وی دا غل راتو نتاو پی دلتا نا آواز کرو چی انٹری سٹکلی پروہیبیٹیز خبردار چی دن نا قدم روانا اندر آنا ممنوع ہے سخت منع ہے وی چی کل خواہ تر آگے ولاس کوئی درتا نو ٹیلا با دیور کھڑے وا چیل او کو تک ور سرو دی سٹلے ور رنخات کی خدا رے بے خوار چی خلکی دل اللہ سو نو چک دی پی من لگو چک مدی پی لگا والا ابراہیم علیہ السلام وحی دا تچی جا دپرو تی دے نو چک لگا ان اللہ سو زائی ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا بت اني قد جاءني من الغيب ما لم ياتك فاتبعني اهدك صراطا سويا وما بصير واش سيدي انسانيت پلار دیو لگون الى اخره قال اراغب انت عن الهتي يا ابراهيم لئن لم تنتهي لار لئن لم تنتهي وابراهيم خبردار خاموش نشوي لارجمنك ارمينك بالحجاره او لاصبنك ذليل بركم فكانوا بذولم ليوني بدر پسيكم چ سرد لمات واجو وش زما رکو روزا قال سلام عليك ساستغفر لك ربي انه كان بي حفيا ستیز کار رہا ہے ازل سے تائم روز کہ میدان کے ابراہیم ولار دے لار مقابلہ کے دے نمرود مقابلہ کے دے کہ میدان کے موسیٰ ولار دے علیہ السلام فرعون مقابلہ کے دے کہ میدان کے محمد الرسول اللہ ولار دے صلی اللہ علیہ وسلم ابو لہب مقابلہ کے دے ابو جہل مقابلہ کے دے ابو لہب مقابلہ ابو جہل مقابلہ اللہ تعالیٰ فرمائے چی یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نور ولو کرہ الکافرون باطل پرست طبقات ہمیشہ دا غواڑی چی دا حق دا دیوا و رنا و چراغ و مشال دا دا خپل خلے پا ناپاک و ہواگان بارے ملکی یریدون لیطفئوا نور اللہ بے افواہہم اللہ میں فرمائی کہ نور خدا کفر کی حرکت پہ خندزن نور خدا کفر کی حرکت پہ خندزن پونکو سے یہ چراغ بجایا نہ جائے گا پونکو سے یہ چراغ یریدون لیطفئوا نور اللہ بے افواہہم یریدون لیطفئوا نور اللہ بے افواہہم عزیزانو طول دے تاریخ کے ہوگو رہی چھے چرتا ہم حق پر اس میدان کے ولار دے باطل مقابلے تراوت دے باطل مقابلے دے شیخ الاسلام حافظ ابن تیمیہ رحمت اللہ علیہ میدان کے ولار دے حق علم بلن کر دے جی جیل کے واج امام ابو حنیفہ رحمت اللہ علیہ میدان حق کے ولار دے خلیفہ منصور جیل کے واج امام احمد ابن حنبل مسئلہ خلق القرآن بانے نیک مقابلے تو ولار دے دا مامون زمانہ دا مامون دا اعتزال شکار سے ہو دا اعتزال شکار سے ہو عزیزانو جیل کی واج اور روزہ نہ لس کوڑے بھی عورتہ لگو لے سبے کول امام مالک رحمت اللہ علیہ خوب وقت رسول پاک صلی اللہ علیہ وسلم امام مالک تو اے چوا امام مالک ابن حنبل تو خوشخبری ورکا چی اللہ داغ قربانی قبول کرا امام مالک صاحب درست راگے عبداللہ ابن مبارک تو عبداللہ اوی جی
ویته جیل تلاسه امام احمد ابن حنبل ته وای چې زمون استاد خوب لیدل رسول پاک تلا ورکړې ستا قربانی الله قبول کړ. ابن مبارک وای زجیل تلاړم تازه تازه جلاد کوټې نو ته لس کوړي ور لګولې ځکه چې امام احمد ابن حنبل رحمت الله علیه سالا به درک سایلا کته پورته کېده به مالک انتظار وکړ چې لږ په هوش آواز شم ای السلام علیکم را پاسه وعلیکم السلام عبدالله کیف حالک څنګه یې مائی جی سنگ الحمد للہ علی کل حال ہر حال کے اللہ دفار تعریف دا حالت الحمد للہ علی کل حال. ابن مبارک ورته وی استاد خو قتل امام مالک چستا قربانی اللہ قبول کرے رسول پاک تلاور کرے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ لنگ والے دے کمیس بدن بانے دے وی عبداللہ دا دا ما ٹولا سرمیرہ دے جیل کی دا لنگ دے پلنگ خو میں عورت غلیظہ پٹتے پلنگ میں عورت میں قسم تو خدا کدتا میں دنیا مالک میں نہ ماں بر دے خوش خبر ہے کوئی اس کے طالب تورے نبی در کڑو وہ چھیرا سر نشتا کمی سے وست عبداللہ ابن مبارک تے وہ کوئی دعوا پھر عجیب خوشخبری واپس را گئے امام مالک تے تپوس کے بچے سوش بجی ڈیر خوشحال شمالے دا کمی سے رکھ بے درا گا غستے کمی سے ویو جی اغسط کمیس نے دائرہ کر امام مالک رحمہ اللہ تقاضا اکرا وید ابن حنبل دا کمیس مارا راکا اور تو یہ تو پخبلہ لوئے محدث ابن حنبل استاز ہے دا غا استاز ہے دا کمیس کو ماتا پرے طالب بھی ہو تبا رکتے ماں سرم بھائی تبا رکتے رہے امام احمد ابن حنبل دا وہ ماں سرے تے امام مالک رحمت اللہ تی ڈیمانڈ کئی وی خانو دورا اجازت رکھے دلے گو بو کو خوشتوں او بو کے اور واچو او بیا یو لوخی کی نچوڑ کو بیا آغا او بوس کلے ویدے کہ دے امام احمد ابن حنبل دا بدن آغا خولا چی دے یو حق مسئلے پاداش کے پوالو والو دا آغا دا بدن نوتنے او بیا زمان دا عقیدہ دا چی اللہ دا پارا کم خولا اوزی آغا بدن بانے خدا اور حرام کرے دے نو دا اللہ دا پارا اوتے خولا کدے امام مالک بدن تا دن اللہ رسی دے بہن خدا را دو دفنے بچو ساتھی زیزانو دا پتور تے انسانی تاریخ کے اوگورا تخپل اسلاف گورا چھے امام ابو حنیفہ رحمہ اللہ جنازے چرتن جیل لگتے جنازے چرتن امام احمد ابن حنبل جنازے چرتن جیل نا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ جنازے چرتن جیل پر دیکھ پر ہندوستان کی ہوگورے ہندوستان کی کلا اکبر جلال الدین اکبر چھے دین الہی شوشپ نے خدا دا علماء مقابلے تھا رہوا تھا وہ مجدیز پسانی رحمت اللہ علیہ آغا سڑے ہو چیزا تحریک لیٹ کو دا کفر و دا باطل و دا ظلم و بربریت خلاف دا دین الہی دا فتنے خلاف عزیزانو دا کرنگی دا طول دا شاہ ولی اللہ رحمہ اللہ خاندان او بیا خپل و اکابر تا راشد خپل و اکابر تا حضرت مولانا قاسم نانو توی رحمت اللہ علیہ حضرت مولانا رشید آمد گنگوی رحمت اللہ علیہ حضرت شیخ الہن مولانا محمود الحسن اسیر مالتا حضرت مولانا عبید اللہ سندھی حضرت مولانا مدنی رحمت اللہ علیہ اٹھولا کابر حضرت امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری شیخ التفسیر حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ حضرت امام مدنی دولوائے رحمہ اللہ لیسے نا لگ زور سرا رحمت اللہ علیہ دکرا چے خالق دینہ حال ننم دا مولانا مدنی دا عظمت داستانو نے بیانے کراچی کنسپیریسی کیس تاسو مقدمات و بیانات اکابر قتل قتل مت اللہ کا دخل اکابر تاریخ نہ زان لا تعلق کوئی ماں زان لا تعلق کزان ملا تعلق مٹاؤ بشے نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے نادا مسلمان نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے نادا مسلمانوں تمہاری داستان تک بھی نہ ہوگی داستانوں میں رکھ بشے اکابر سر تعلق ساتھ ایک اکابر سرا لکھ دور سرا اکابر سرا تعلق ساتھ بیانات و مقدمات یا اکابر حضرت امام مدنی رحمت اللہ علیہ حضرت امام الہین مولانا ابو الکلام آزاد رحمہ اللہ وہ کسان کراچی کنسپیریسی کیس کے مجرمان دی وہ مجرم نمبر ایک دسو حضرت امام مدنی رحمہ اللہ خالق دینا ہار کے پخپو کے بیڑے پلاسو کی حد کڑا ہے امام مدنی رحمت اللہ علیہ سپیشل کوٹ ترا استیش ادھرے دے شورو اکڑا شورو اس طرح اکڑا سنے اکڑا شورو یا ایوہ الذین آمنو لا تتخذو عدوی وعدوکم اولیاء
اللہ تعالیٰ فرمائے او ایمان والو زما دشمنان او خپل دشمنان زان پارا دوستان مگنے بیان اوک سیوک بیان اوک حضرت مولانا محمد علی جوہر دام کنسپیرسی کیس کیا مجرم دے امام مدنی رحمت اللہ علیہ نے بخاری درس پجیل کے اغسطے دے مولانا محمد علی جوہر دے بخاری درس دے امام مدنی نا پجیل کے اغسطے نا پاس دے خبو کے پریوت بے حضرت خدا کی قسم آپ نے آج تو حق ادا کر دیا حق ادا کر لیکن خدا کے لیے بیان تبدیل کیجئے آپ سوری پر چڑھائے جاؤ گے ہم بے سہارا رہ جائیں گے کون لیڈ کرے گا دے ظلم و جبر خلاف بد امت لیڈ سوک گئی امام مدن رحمت اللہ علیہ بے عجیب جواب ورک بے مولانا بیان بدل دوں گا تو ایمان بدل جائے گا تو کہ دا زمان جبی آواز نہیں دے زمان دے زمان آواز دا زمان دا عقیدی آواز دے چی ایوہ الذین آمنوا لا تتخذوا عدوی و عدوکم اولیاء او یو شیر ہوئی چی پڑا فلک کو ابھی دل جلوں سے کام نہیں پڑا فلک کو ابھی دل جلوں سے کام نہیں اور جلا کے راک نہ کر دوں تو داغ نام نہیں دونی میں گھنٹے پدویم تاریخ یو بیان ورد سو گھنٹے دونی میں گھنٹے جت تپوس گئی چھے مولانا پتا ہے کس قسم کے جرم کا ارتکاب کر رہے ہیں آپ نے فتوہ دیا ہے کہ انگریز کے فوج میں بھرتی ہونا آرام لکھتی زوائے انگریز کے فوج میں بھرتی ہونا حرام انگریز کو سپورٹ دینا حرام انگریز کو مالیہ اور آبیانہ ادا کرنا حرام انگریز کو ٹیکس دینا حرام انگریز کے ریل میں سفر کر کے کرایہ دینا حرام وہ فتوہ کے لگنوروں تیز تلے کہ آج کے بعد ہندوستان کے باسیوں کو فیصلہ کرنا ہوگا یا وہ ہندوستانی رہیں گے یا انگریز کی رعایا ہندو نے فیصلہ کرنا ہوگا یا ہندو رہیں گے یا انگریز کی رعایا سکھ نے فیصلہ کرنا ہوگا یا سکھ رہیں گے یا انگریز کی رعایا اور مسلمان نے فیصلہ کرنا ہوگا یا مسلمان رہیں گے یا انگریز کی رعایا یہ سمندر کے دو دہانے آپس میں نہیں مل سکتے ایک آدمی ہندوستان کا باسی بھی ہو انگریز کی رعایا بھی ہو ایک آدمی ہندوستان کا ہندو بھی ہو اور انگریز کی رعایا بھی ہو ایک آدمی مسلمان بھی ہو اور انگریز کی رعایا بھی ہو عورتیں مولانا آپ امپیچمنٹ کا ارتکاب کر رہے ہیں ہائی ٹریزن کا ارتکاب کر رہے ہیں اور دا ہائی ٹریزن پٹرولا دنیا کے سوائے دا پانسا ہے نبلا سزا نشتا ہائی ٹریزن پہ جن دا سٹیٹ خلاف دا سڑے غداری پہ دا ہر ریاست خلاف داغی سزا سر وائے داغی سزا داغی مشرق نوال مغرب پور ٹھول داری کا گرائز پرنسپل لے چھے دا سٹیٹ خلاف دا کرم سادو شک پانسی دا وے مولانا تا خود دا امپیچمنٹ او دا ہائی ٹریزن دعوت ور کرے دے صرف پخپل باغی نے خلق دے بغاوت پانے اکساو کرے دے اے مولانا تمہیں پتا ہے کہ جرم کی سزا کیا ہے حضرت مولانا مدنی رحمت اللہ علیہ اور تڑیر جواب وے میں اتنا جاہل نہیں کہ انگریز کے آئین سے واقف نہیں جس چیز کو آپ ہائی ٹریزن کہہ رہے ہیں میں اسے ایمان کی آواز سمجھ رہا ہوں بس مادے ایمان آواز دے اور بیائے پلسلہ سلایا کفن راوست دا خامتے جوڑ دا خدر جوڑ وے جب سے گرفتاری کی نوبت آئی تھی کفن کی سلائی کر لی ہے آپ کو صرف پانسی لگانے کی دیر ہو سکتی ہے کفن میرے پاس تیار پڑا ہے انگریز ورتوے سے مولانا ہمارا اصول یہ ہے کہ جس کو ہم پانسی پر چڑھا دیں انہیں کپنانا دفنانا ہماری ذمہ داری حضرت امام مدنی رحمت اللہ علیہ جواب ورکے چھے عمر بر انگریز کے کل پرزے کا کپڑا بدل کے قریب نہیں آنے دیا مرنے کے بعد بھی اپنے ملک کے جولاہے کے قدر میں کپنانا پسند کروں گا عزیزانو ستیز کار رہا ہے ازل سے تائم روز حضرت شیخ و تفسیر مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ تاریخ ریشمی رومال یو نو دیٹس ٹول پیج نہیں تاریخ تاریخ لکھتے اس تاریخ ریشمی رومال لیکن تجھے آبا سے اپنی کوئی نسبت ہو نہیں سکتی تجھے آبا سے اپنی کوئی نسبت ہو نہیں سکتی کہ وہ کردار تو گفتار وہ ثابت تو سیارہ اور گوادی ہم نے جو اسلاف سے میراث پائی تھی سریا نے زمین پر آسمان سے ہم کو دے مارا کلا چھے مند اخبر و اکھابر و نم اخلو تارے اور بیا اخبر کردار تو بھی شرم کے مارے پانی پانی ہو جاتے ہیں شرم کے مارے پانی پانی مند صرف بریت پہ دیتا ہو چھے اولائے کا آبائی فجینی بمثلہم
اولائك آبائی فجئنی بمثلهم اذا جماعتنا یا جریر المجامع. لیکن اذا عربی و شہر دیر عجیب خبر کری دا چلے سلفتا من یقول کان ابی ولیکن الفتا من یقول ہا انزا. لگ بما ہوتا تم دبنو و ثبت ورکولی چی جی زوم دداغ اب اے بنیم زوم دداغ اب اے بنیم باید چی سب غوش عشیر قسم اثر دا آبا خونی کی بھی چلتا غوش عشیر قسم اثر دا عبادات و میدان کے داخل پلک کابر ہوگو رہی دا عبادات و میدان دا معیشت پا میدان کے ہوگو رہی دا معاشرت پا میدان کے ہوگو رہی دا سیاست پا میدان کے ہوگو یو لائن کوئی واقع نہیں یو لائن واقع نہیں نو کبیا سڑے چگو گوئی چا کابرین دے ہو بان نو حق لری سر بکف اور سر بلان دے ہو بان اور دے ہو بان اللہ تعالیٰ من پدی نسبت و بخی تاس ٹولا مین ہوائے لگتے زوائے خدای دے من پدی نسبت و بخی حضرت امام شیخ التفسیر مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ دواور ڈلو بانے سملو لے سخت اخنے کے بدن سن شو وینے فریس سترگی پٹیش شنوائی جواب ورک حواس فار ٹائم بینگ سیزڈ ٹوٹلی بے ورت ہیٹ ورک مولانا لاہوری رحمت اللہ علیہ سترگی کھلاو انگریزان ورطا ولاور دی تپوستے کئی وے مولانا پھر بھی تاج و تخت برطانیہ کی مخالفت کرو گے. حضرت امام لاہوری رحمت اللہ علیہ جواب ہو گئے وہ ایمان کی آواز ہے زبان کی آواز نہیں جو برف کے سلوں سے دب سکے. ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں جگر کی آگ دبی ہے مگر بجی تو نہیں جفا کی تیغ سے گردن وفا شعاروں کی کٹی ہے بر سر میدان مگر جھکی تو نہیں. یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نور ولو کرہ الکافرون. اللہ تعالیٰ فرمائے ما دن والا خبر تو روز قیامت با جو اندائیوی لا تقوم الساعة حتی یقال فی الارض اللہ اللہ صدر ویشان پیدا کی قلندران ہر زائے دا اللہ اللہ نعرہ بلندی ہر زائے دا اللہ اللہ نعرہ بلندی عزیز اپ آغا دنیا کفر کے دنیا کفر کے دے مسلمانوں تا اللہ تعالیٰ یو قوت ور کرے دے یو قوت ور کرے دے چرت دا ہوئی دا پریسٹ سخہ باست راشی دا مسلمانان ٹول پا دا امریکہ کے اسرہ لمبشی مسلمانان ٹول پا امریکہ کے یو سر لمبشی حتی چی اگر پریس دیتا بجبور شی ٹی بانے مسلمانان نموافی ہو والی ٹی بانے مسلمانان چی ما پا میلا فائیڈ انٹینشن دا خبر نہ کرے تاویلو کی دانے چی زما دا خبر مقصد داو سکا اللہ تعالیٰ پیدا کئی دن دا حفاظت دا پارا کسان دن دا حفاظت دا پارا اللہ تعالیٰ پیدا کئی کسان ہر ملک کے پیدا کئی لگ بھئی دشمار بھئی خبر بکئی اللہ والا تشمار بھائی خبر ہے بھائی یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نور ولو کرہ الکافرون. عزیزانو یہ بنیادی خبر ادا ہے کہ پتہ ہے امریکہ کی مسلمانان کو پیو یہ کلی کی تشمار سو کسان ہے تشمار یہ زمانہ دا چھو 1926 1926 پٹول شمالی امریکہ کی دو جماعت ہو یو ڈیٹرائٹ کی اور سیکرامنٹو کی اس پدغ شمالی امریکہ کی دا جماعتوں تعداد مور دین 2000 دا 2000 اور نزیاد جماعتوں دے الحمدللہ دا چھے کم علاقہ کیم آگا دے 67 غٹ اسلامی سنٹر دی 67 67 اوش پیتا غٹ جماعتوں دی او زمان جماعت الحمدللہ آپا کے دے اٹھولو جماعتوں سپریم دے اب کے غٹ زائد ہے وہ $3 million بانے مجھو کرے دے اس مور سرا ارادہ دا دے او فل ٹائم اسلامک سکول زکا مالتے او تحریک اس شروع کرے دے مرگرو پیغانت مانے کم دا خپل فکر مرگری دی طول شمالی امریکہ و کینیڈا کم یو تحریک شروع کرے دے یو تنظیم العلماء مجھو کرے دے طول بریادن شمالی امریکہ پسطہ باننے یو تحریک مجھو رو کرے جی بس جمعتنا بس دا جمعتنا اس چھوٹی دا نغشت دیر کی وما غیر تے او فکر ورکو چھ مسجدیں ان لوگوں کے ایمان کے لیے فورٹ اور قلعے ہیں جو اپنے ساتھ اپنے اوطان سے ایمان لا چکے ہیں ان کے ایمان مسجد سے محفوظ ہو سکیں گے لیکن جو بچے یہاں ڈیولپ ہو رہے ہیں مسجد ان کی ایمان کی حفاظت نہیں کر سکتا فل ٹائم اسلامک سکول کی ضرورت ہے جہاں انہیں اسلامی تعلیمات سے روشناس کرایا جائے. عزیزانو ننتا صدیبہ نے افتخار کھولے سے جو والا والا بچی والا والا معشومان بچی اگر اسکول تھا انہیں لکھل والی درخواست لکھی درخواست
امن دے اسلامی سنٹر طرف نا اگئی تو سٹی فائیو ویریفائی کورتا اگئی اسے پل پرنسپل لور کی چھ منگا مسلمانان یو ماسپخین موز منگ بانے رازی دے جماعت دے سکول پا وقت کے لہذا منتے او کمرا اگا سپیسی فکرہ کئی چھ منگا ایک دے ماسپخین منس کرو دے ماسپخین منس کرو پا اگا سکولو کے پا یونیورسٹو کے پا جماعتو کے پا ائرپورٹو کے الحمدللہ مسلمانان با گورے او آغا انگریزان انگریزان میں دیا خواہ منگ ورطا سے مجالی طور انگریزانو ہی دا انگریزان ننفرت کئی لیکن چھ منگ دا انگریزانو کالونی ہو لا تلو سمو بدی شی امریکہ ہم دا انگریزانو تسلط نان دے دا انگریز دیر بدی شی ہی دا برطانی والا دیر نفرت کئی برطانی والا دیر خوچون کی انگریزی ہوئی نام فرق ورطا انگریزان ہوئی فالانکہ پا دی امریکہ خپل سرے سوک نشتا آگے تو ایک کنٹری آف ایمیگرنٹس چھ دا ٹول دا مہاجرین وطن دے اگر تو ایک کنٹری آف ایمیگرنٹس او کل آگوی وی کنٹری آف نان اینڈ کنٹری آف ایوری ون رنگ او نسل بنیاد بانے بدلتے ہز ڈسکریمنیشن نہیں حتی زمان یو مسلمانا خور چاہے اسکار پچولے اور پخپل سٹور کے اگر پل یعنی نوکری کا بولا باس ورتا ہوئی چیدی اسکار سرا تو خنخ کارے گاک نشی اٹرپ کولے دارا دیدو ایدہ فیشن خلاف تیتا بدا اسکار پناچ دا اسکار پناچ اگر زمان ڈیوٹائی کسی فرق وینے ڈیوٹی خود دیر بہترین کے خود اسکار دالا ہونی بیٹھنگا ہونی اسکاری اگر جنائے مون سر رابطہ ہو مون گالتے ہو تنظیم لرو تنظیم طرف نم کوٹ کے آگے دے باس دا خبر چیلنج کرا کوٹ ڈیسیجن ورک کوٹ ڈیسیجن ورک چے اکارڈنگ ٹو یو این او چارٹر آف لیبرٹی اینڈ فریڈم دا اقوام متحدہ دا اصول آزادی اور دا اصول حریت پیش نظر سوک پچا بان سٹریس نشی کولج دا خپل مذہب شہار پڑے دا کوٹ فیصلہ ورکا اور دا کوٹ فیصلہ لڑا کانگرس تو رسی دا کانگرس نے سیٹ سینٹ تا لڑا اور دا سینٹ نے لڑا کلنٹن سیب دا اپرو اللہ پارا اور کلنٹن سیب اگئی وہ آرڈر جاری کر چھے پا دفتر کی پا جاب کی پا سٹور کی سکھ بھی کہ ہندوئی دے کم مذہب حامل چیڑی اگر خپل سپیسیفک ٹائم ان خپل باس تو گئی چې دا زما د عبادت ٹائم چې بریک ولا اگے په هغه وخت باندې متعین کی هغه خپل لباس کې آزاد دی لہذا اوس بتال ته مسلمانان ګوره دفتر پروانی پټکی والے پټکی والے نوی دې کمی سوی چې نوی دې یو زمونږ سنټر الحمدللہ او ثم الحمدللہ او ثم الحمدللہ کیونکہ دا علاقے لوی سنٹر رہے لہذا زمانگا ایوریج منچی میاش کی حساب کو نو زمانگا ایوریج 1.5 او کل 2 تو رسی چی روزانہ دا مسلمان دو تعداد 1.5 یعنی یہ انیم سڑے در رضی پر بنیاد بانے یا دو کسان در رضی بنیاد بانے مسلمانی ہیں الحمدللہ او عزیزانو اگا مسلمانان چی بھی نو اگای بائی چانس نہیں بائی چانس بھی بائی چانس منگا پا الحمدللہ بائی چانس مسلمانانی دو مسلمان کور کے پیدا شراتے ہوئے چی اللہ اکبر اللہ اکبر آخو لگیا دی آخو ریزنیبل مخلوق تے ایتانا تپس کو ہوائی ایتس سے دا خبر ادا سے بولی دا تو بور تخی عقلی دلیل او چی مطمئن دے کو مولتا خو فریڈم دے پلارم زوی تدانی شوی ریتا آخو اولی زی اوی دیس یور پرسنل بزنس مسلمانے گے او کہ ہندو کیے گے کہ سکے گے خواہ دے دا دا ہر چاہ ذاتی او پرسنل بزنس تے ورزا تپا دے کے آزاد ہے عزیزان یو مر کرے دے وائٹ انگریز ان سپین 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 امریکن ہے دے اگر مسلمان شو ما ورته ما مرګریه نوم دې سقوق دې نوم دې سقوق دې وی ما باندې یا محمد نوم کې دره باندې عیسی کې ده ځکه محمد مې نه پیغمبر دې او عیسی مې زور پیغمبر دې وی محمد مې نه پیغمبر دې او عیسی مې زور پیغمبر دې دس مای نیو میسنجر هی واز مای اولد نو ما ورته دا اولد بدل باندې کې ده نو اولد نوم ورپسې ور باندې کې خود وی جی دواله نشي کې خود ما ستانم شه عیسی محمد نه نوم پی عموما ورته برادر عیسی وو سو برادر یو میا چې تیر شو ما او کدل چې دا زنه شنه ده ما برادر ایسا واتس گوینګ آن نا سم مسئله ده وی آی تھنک دس ساين اف اسلام وی دس سوچ کوم چې دا بر اسلام نه خای ما او د اسلام نه خرا وی یو ویل سی می افټر 2 مانث ا بیئرډ پرسن دو میاشتې بعد به زما غټه ګیرې وي دو میاشتې بعد به زما غټه ګیرې دو میاشتې بعد نو صرف دا چې ګیرې لوی وي سپین یہ اس پینا کپڑے ہم پیدا کرے گئے سر نتاو کرے وہاں میں دا سکے I don't know anything about Islam looking upon you when you will do something or any deed I think that is Islam ویزا خود تاتا گورم زی پہ اسلام اسلام نکو ہے کہ متاتا گورم جتا سکے ویزا ہم جی دا بے اسلامی خواہ دا بے اسلامی نہیں تو دا کپلتا ہوئے مہم جی پیدا کرے میں سبے دا کم میں سبے اب یا دیر کومیٹیٹ خلق ہوئی کلے چی مونس گئی
قسم دے زخپل مستہ حیران شو خپل مستہ چھے دمرا توازو سا دمرا خضوع و خشوع سا دمرا احتمام سا ما یورز مسئلہ اکر ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یموس یسوم کل یوم الاثنین و یوم الخمیس پیغمبر علیہ السلام با ہر منڈے اور ترس دے بان روزے نہیں ہونا میں تو زمانگی اوپر مرگرے دے وائٹ مسلم دے گاؤں دا امریکی دا طول نا دا لوئی کارخانہ دار جیئے دے دا لوئی کارخانہ دار پخپلا مسلمان شو مورے مسلمان اکڑا یو رور او یو پلار دوار لاغ شانی سایان دی ماں سر چی کینی وہی صاحب میں کی دعا فار مائی ڈیڈ اینڈ مائی برادر میں اللہ سبحانہ و تعالیٰ گو دیم ایمان میں اللہ سبحانہ و تعالیٰ شو دیم دا رائٹ پاتھ ہر مانزونا بعد داغ دا ڈیمانڈ دی چھو زمان پلار اور رور تا دعا کشی چھو خدای والا ایمان ورکی زمان پلار اور رور تا دعا کشی خدای دا حق لارے ترا ورسے عزیزانو اس آغا برادر طارق وائٹ مسلم وائٹ مسلم ما یو منڈے وانے مسپخین پدا کچن کی دا جماعت کچن کی یو مرگری چائے پا خکرا دے مرزا لیٹ لیا اچھائے ما تراؤڑا ما چائے سکلا بہت برادر طارق ہے وے کپ اپٹی دی وے نو سا آئیم فیسٹنگ زمان رو جدہ میں وائے وائے یو پرفارمنگ یور قضاء اف رمضان تا دا رمضان سلو جا قضاء کرے دا داغی قضاء راوڑے وے نو سا لاسٹ فرائیڈے یو ٹولڈ اس دیٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیڈ بین فیسٹنگ ایوری منڈے اینڈ تھرسڈے چھے تیرے جمعہ تا آپ تقریر کے ویلے جی پیغمبر علیہ السلام با ہر منڈے اور تھرسڈے باندھے روزے نہیں بولا میں جی پیغمبر ہر منڈے اور تھرسڈے باندھے زبا ہر منڈے اور تھرسڈے باندھے روزے نہیں سمجھا ہر منڈے اور تھرسڈے باندھے خوزیزانو الت ضرورت تے لے دے چھے اپروچ والا علماء اللہ تعالیٰ پیدا کی اور حل گلڈ کے سکا اگر ٹوٹ ڈسٹرب مفروض تے دا امریکی دا عیسائی اس مذہب نہیں سکا امریکی دا عیسائی الت ہندو کل مذہب سرا کمیٹڈ تے کھا کو لار دے سکھ پل مذہب سرا کمیٹڈ دے کلک والا دے یہودی پل مذہب سرا کمیٹڈ دے کلک والا دے عیسائی بس آئی صرف یو خبر یو خبر ہے یاد ہے جیسس کرائسٹ واز سن آف گاڈ یسو مسیح دا خدا ہے یسو مسیح دا خدا اینڈ ہی ہیز بین کروسیفائیڈ ایز ایکسپیشن دا کفارے پتور اغا اللہ تعالیٰ من دے طرف نے صلیب کرے پخرا بتسورے گی وہ صلیب کرے اللہ نے تے واقعی دا پو پر سوار کرے دا چھے پخر تاز سوارے گئے ہیں مکی نے صلیب کرے دے اگر کفارہ دا کرے دا بس صرف اور تسان آف گارڈ وایا غیر بیا دو زخت نے بولی نور اگر پیچ سے قسم دے کپوئی کدا پتہ ہی ورتا ما یو رسول غلیم دا گئی کلا ہوئی ما تو چرچ کی دعوت راکی دا چرچ پلار چھا دا چرچ کی مورتا ہوئی چرچ کی میں ورتی وہ خبر اوکڑا تقریر کی دا پریسٹال ام ٹول ناستا بیان میں کو نا بیان کی مورتا خبر اوکڑا ما ورتا ہوئے مہتا سو پدا گرانڈا ہیلس کے سو چرچوں نہ دی ناغی وی جی باؤن چرچو نہ دی میں پدے باؤن چرچو کے باؤن قسم بائبل لکھا پدے باؤن چرچو کے دو پندوس قسم بائبل دے دو پندوس قسم بائبل ستا دا بائبل سٹیٹمنٹ دا دا آغا بائبل سٹیٹمنٹ خلاف دے آغا پا یولار روان دستا بائبل پر بلا دا ہر چرچ بائبل دا زن مستقل مستقل دے چی دا غی دا پوپ کم مزاج دا پاگ انداز امنڈیٹ موڈیفائی کی او مائی زمون قرآن دا دی امریکی نا روان شو آغا تلار شو بنگلہ دیشت دا بنگلہ دیش نے لڑ سے انڈونیشیا تھا کدی یو دا عراق پہ حوالے دا فتحی و دا زمی پہ کیوں فرق پیدا کر تم یہ بطور چیلنج دا تاس توائیں کد زمی او دا فتحی دا غیر بیا اگئی پہ دی حوالہ بانے بیا وسیع نظر خلق دیچی اوری دے ہم ادر سرہ ایڈمیٹ کئی ہم خدا دا خپل ریچولز نا دا غیر نا مجبوری نور سرہ کمیٹڈ والا آنی ریچولز نا مجبوری نور سرہ کمیٹ زکلا دا غوی کالج تو ورزم لیکچر تھا یونیورسٹی کے کالج کی سکولوں کے آئی پروجیکٹ مانے لیکچر کی بھی پروجیکٹ مانے کمپیریٹو سٹڈی گئی میں بیا کوئی کلاس اور ٹائم والی زبیا ورش میا کلا داسی ہو کی چمون تو ٹیلی فون کی جی مونگا ٹائم را گئی زمون سٹوڈنٹس پر آج کا